اپنے محسن جناب صاحبزادہ میاں محمد علی صاحب دی نذر اک دوہڑا کرنا چاہنا، کیونکہ پہلی واری اوہ تشریف لائے نیں اپنے والد صاحب نال ساڈی اس محفل وچ۔ ساڈے واسطے شرف ہے کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ بسم اللہ جی۔ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ او کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، جاگنا ہے، اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی ہے۔ سلامت رہو۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ فخر ایشیا ملک غلام یاسین صاحب دے فرزند جناب ملک نیاز عباس نیاز صاحب، بھرپور تاڑیاں۔ یار، تاڑیاں دا کھڑکار ہونا چاہیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ احباب نوں سلام ہووے، جملہ شعراء کرام نوں سلام ہووے۔ بھائی، اک عرض کرنی ہے، ذرا غور کروائے۔ جیہڑے جیہڑے شعراء اتھے موجود ہن نا، انہاں دے نال فوٹو بناون واسطے ہی دنیا سکدی ودی ہوندی ہے۔ چونکہ ایہہ مقامی طور تے تسی ویہدے پئے ہو نا، مہر الطاف صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب، صاحبزادہ مشتاق صاحب، عاقب صاحب، جتنے وی شعراء کرام بیٹھے ہن، ایہہ حقیقت گل ہے، تسی منو نہ منو، فوٹو چھکاون واسطے دنیا سکدی ودی ہے۔ لیکن تسی چونکہ مقامی ہن تہاڈے، کجھ نہ کجھ شعراء نال بولو، داد دیو، ایہہ تہاڈا حق بندا ہے۔ میں بانی ہوون دے ناطے مختصر جیہی حاضری، ایہہ دو چار شعر مڑ سنساں۔ ایہہ بھائی سخاوت گوہر صاحب بیٹھے ہن، فراز کانجو بیٹھے ہن، مہر الطاف بھروانہ صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب، صاحبزادہ مشتاق صاحب، بھائی احمد یار قیس صاحب۔ سب توں پہلے تاں میں داد دینا ملک آصف عرف ماما بلی نوں، جیہڑا ہر سال ایہہ اہتمام کریندے نیں مشاعرے دا تے چنگے چنگے شعر تہانوں سنائیندے نیں۔ مڑ اس توں بعد تعاون دے شکر گزار آں جملہ غازی گروپ، بیٹھک گروپ، حاجی گروپ دے، جملہ بے نظیر انکم سپورٹ دے جتنے ہی مہمان بیٹھے نیں انہاں دے، جیہڑے دور نیڑے توں آئے ہوئے مہمان بیٹھے نیں انہاں دا ہی شکر گزار ہاں۔ ساڈی اس محفل دے وچ شامل ہوئے، تہاڈی مہربانی۔ میری 2 منٹ دی حاضری ہے، اس توں بعد انشاءاللہ تہانوں چس آسی۔ مشاعرہ ہن بننا ہے، اگے تاں مشاعرہ ہوندا رہیا نا، ہن بننا ہے۔ بھائی عاقب وی بہترین بہترین سٹیجنگ کر رہے ہن تے ماشاءاللہ مڑ شاعر آدمی ہوئے، نامور، پاکستان لیول تے انہاں دا ناں ہویا، اللہ انہاں نوں ہور عزتاں دیوے۔ تے ایہہ مختصر جیہی حاضری۔ صاحبزادہ صاحب، بزرگاں دے اک شعر توں، دعائیے توں، جیویں ہن تائیں یا رب کرم کیتا ای، اج تائیں مار کتھائیں نہیں۔ جیویں ہن تائیں رب سائیں کرم کیتا ای، اج تائیں مار کتھائیں نہیں۔ انجے وانگ حضور دے خادم نوں کسے موڑ تے ہار دیوائیں نہیں۔ صدقہ سرکار دی جتیاں دا گنہگار دے پردے لائیں نہیں۔ تیری آس تے پھنڈ یاسین بانہدا اے، چڑیاں توں باز مرائیں نہیں۔ مہربانی جی، مہربانی، مہربانی، بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ 2 منٹ ہور تہاڈے لینے بھائی، مہربانی۔ صاحبزادہ میاں مشتاق صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب، جتھے ہی ہن سندے پئے ہن۔ حاجی محمد علی شاہ صاحب، بھئی سر آئیاں ہر کوئی چا لیندا اے، ترٹے مان دا بہوں ارمان اے۔ تیں سجن دے بارے ہجدا وے، نہ رہن دا بہوں ارمان اے۔ سدھی نیت اچ یکدم نیاز دا چن، آئی کان دا بہوں ارمان اے۔ سانگے مکدے آئے میری نظراں چوں، تیرے ڈھان دا بہوں ارمان اے۔ مہربانی، مہربانی جی۔ گل منہ وچوں نکلے شیشے وانگوں، ویندا سامنے آ کردار اے۔ پدھ ہر نوں ہکو جیہا ہوندا اے، بن اتنا نہ ہوشیار اے۔ تیرا بھرم نیاز بنائی رکھیا اے، تیرے ذہن اچ غلط خمار اے۔ بھاویں جتنی رعیت امیر ہوون، سردار ہوندن سردار اے۔ مہربانی جی۔ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دے، کجھ ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ ہمدرد سمجھ کے دل دیاں دسیاں، در اصل خطا کر بیٹھاں۔ جیندی نسل اچ نیاز وفا کائی نائی، اوہدے نال وفا کر بیٹھاں۔ ملک واصف شبیر، تہاڈی بڑی مہربانی، تسی ساڈی محفل اچ آئے ہو۔ تہاڈی نذر دوہڑا بھئی۔ وڈے ظرف دا مالک کے سمجھینا ایں، تیرے بھرم ونجاونے ہوئے نہ۔ گھروں نکلن جوگا راہسیں نہ، تیرے پردے لاہونے ہوئے نہ۔ ہر گل دا گھاٹا نیاز نوں اے، مینوں غیر ہساونے ہوئے نہ۔ زنگ لگے ہوئے چل ہتھیار ویندن، تیرے کان جو چاونے ہوئے نہ۔ مہربانی جی۔ اچھا۔ اساں پڑھدے ہاسے تختیاں تے، میں تہاڈا، تساں میرا ناں لکھنا۔ تساں پہلے دینہہ توں پھردے آئے، پہلے میں لکھنا، تساں تاں لکھنا۔ میرے دل مینوں مجبور چا کرنا، مڑ مڑ لکھنا، تھاں تھاں لکھنا۔ میرے درد ہجر دی چس ودھنی، میں ناں سینوں جاں جاں لکھنا۔ مہربانی جی۔ اساں، ہاں، بندے منٹ چ رنجگیاں سٹ گھتدن، مینوں منت کریندیاں سال ہو گئے۔ ایڈی عمر تاں کائی نائی تیرے ہجر دے وچ، آ ویکھ لے چٹے وال ہو گئے۔ تیری سہہ جئی ٹیک آئی قسم خدا دی، تیرے جیندیاں بچن محال ہو گئے۔ اجاں منتاں رج یاسین نہ دتیاں، تیرے بالکل ہور خیال ہو گئے۔ تساں ہور کنہاں دے لگدے آئے، تساں ہور کسے دا پیار آئے۔ اساں کملی جئی مخلوق خدا دی، تساں ڈھیر تجربہ کار آئے۔ بے رحم صیاد دی شکل دے وچ ودے کردے ہور شکار آئے۔ در اصل یاسین تے لت رکھ کے تساں ٹپنا چاہندے پار آئے۔ آخری دوہڑا جی۔ میرے تیرے وانگوں وقت دا شاہ ہوندوں، میرے وانگوں توں مسکین ہوندوں۔ راتی روویاں تارے گن گن کے، دیاں گلیاں چ خاک نشین ہوندوں۔ میرے جتنا ہو نقصان ویندوئی، میرے جتنا توں غمگین ہوندوں۔ پک لگے نہ ہولیاں بھاریاں دے، میری جا تے توں یاسین ہوندوں۔ مہربانی۔